جی السلام علیکم دوستو، پروگرام چونڈیاں چ میں ہاں تہاڈا مزبان حکیم محمد نعیم ارشد۔ تساں کدی طبلے نوں گلاں کردیاں ویکھیا اے؟ نہیں ویکھیا تے آؤ اج تہانوں سنانے آں طبلے دیاں گلاں تے طبلہ کیویں لیندا اے پاکستان دیاں معروف شخصیات دے ناں تے مختلف شہراں دے ناں، فیر اس توں علاوہ ہیلی کاپٹر دے اڈن دی آواز نوں کیویں بیان کردا اے طبلہ۔ ایہہ ساریاں چیزاں پیش کر رہے نیں جناب پرائیڈ آف پرفارمنس استاد جاری خان صاحب۔ استاد جاری خان صاحب دا ناں کسے وی تعارف دا محتاج نہیں، تے باقی تسی آپ اوہناں دے فن دا اندازہ تہانوں اوہناں دا چھوٹا جیہا اک پروگرام اے، شکر گڑھ تشریف لیائے سن تے اوہدے چ اوہناں نے کجھ اپنا جیہڑا نا اوہ فن دا مظاہرہ کیتا ہے۔ تے چھوٹا جیہا پروگرام، لیکن تہانوں بہت اچھا لگے گا اور تسی طبلے دیاں گلاں توں محظوظ ہووو گے۔ لو فیر ویکھو پروگرام چونڈیاں چ جناب استاد جاری خان ہوراں نوں۔ واہ، واہ، واہ۔ اور اس کے ساتھ طبلے میں سے میں نے، یہ بالکل بھی نہیں ہے، میں نے پہلے بھی بتایا تھا، ہرگز نہیں ہے کہ میں ان کے وزیر اعظم ہونے کی وجہ سے طبلے میں سے نکالا ہوں، ہرگز نہیں۔ یہ 1995 کی بات ہے، میں ٹوباکو کمپنی میں پروگرام کر رہا تھا، تو ایک چٹ آ گئی، پرویز مہدی صاحب گا رہے تھے، اللہ ان کو جنت عطا فرمائے۔ تو مجھے ابھی انہوں نے ایک غزل چھیڑی ہے، کبھی ایسا نہیں ہوا، نہ ہو سکتا ہے کہ ایک غزل گانے کے بعد وہ یا طبلے والے کو کہے کہ بھائی ذرا وہ طبلہ سولو سے لاؤ۔ تو وہ مجھے کہنے لگے، میرے بڑے تھے، ہم ان کی انگلی پکڑ کر چلے بچوں کی طرح۔ مجھے کہنے لگے، جاری یار طبلہ سناؤ سولو۔ میں نے کہا، بھائی جان آپ گائیں یار، طبلہ سناؤ۔ تیسری چوتھی مرتبہ میں نے انکار کیا، میں نے کہا، نہیں، آپ گانا گائیں۔ جو چٹ آئی تھی نا، وہ مجھے کہنے لگی، یہ پڑھو۔ اوپر لکھا ہوا تھا، منیجر ٹوباکو کمپنی، پلیز طبلہ سولو جاری سے سنو۔ میں نے، آپ ٹھیک ہے، سناؤ۔ وہی تو پروگرام کروا رہے تھے۔ تو وہاں پہ مجھے جو آمد ہوئی، میں وہ پیش کر رہا ہوں۔ ان دنوں نا رانا ٹونگا بڑا فیمس تھا۔ پوری ہمارے جب سری لنکا کی ٹیم آئی تو رانا ٹونگا، رانا ٹونگا، تو میں نے اسی وقت آمد ہو گئی ہے اللہ کی دین۔ تو اللہ رب العزت نے مجھے آمد عطا فرمائی کہ رانا ٹونگا طبلے سے نکالو، رانا ٹونگا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، کلیپنگ، کلیپنگ۔ Thank you. پھر ان کے پاس ہی ہے پنڈ دادن خان، یہ جیل کے قریب ہے۔ تو میں نے، وہ بھی آمد ہوئی کہ جی، میں نے کہا جی طبلے میں سے نکال رہا ہوں پنڈ دادن خان۔ اب دھا دھن، یہ طبلے پہ بول ہے۔ مجھے پنڈ نکالنا تھا سر، تو جڑ جانا تھا سارا۔ تو آمد عطا ہوئی، پیش کر رہا ہوں کہ پنڈ دادن خان۔ واہ واہ، واہ واہ، واہ واہ واہ۔ اسی طرح سے میں نے نکالا عمران خان۔ واہ۔ ان دنوں بڑے فیمس تھے۔ آج تو اور بات ہے نا، سیاسی طور پہ۔ ہمیں سیاسی سے ہٹ کے بات کر رہے ہیں۔ عمران خان۔ واہ واہ۔ کسی نے آواز دے دی، میاں نواز شریف۔ میں کہا، سن لو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہمارے لاہور میں گجو مل تھا، گجو مل۔ واہ واہ، واہ واہ۔ اسی طرح سے کچھ لوگ بولتے رہتے ہیں، جو بھی کہتے ہیں میں نکال سکتا ہوں، کوشش کر سکتا ہوں۔ کہاں جی مراد سعید؟ جی؟ مراد سعید۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ یا کوثر، واہ کوثر۔ واہ، واہ۔ طارق صاحب زندہ باد۔ واہ، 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 واہ۔ شکر گڑھ زندہ باد۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ اور اسی طرح سے کچھ طبلے کی تھوڑی سی لینگویج پیش کرتا ہوں، زیادہ نہیں۔ صحیح۔ دھک دھک دھک، ٹیمپو پہلی چیز ہے۔ ٹیمپو ہمارے دل کی دھڑکن ہے۔ ٹیمپو ہے تو زندگی ہے۔ سر اور ٹیمپو دو چیزوں اللہ تعالیٰ عنایت فرماتا ہے جب انسان دنیا میں آتا ہے۔ تو بچے کا رونا اس کا سر ہے، اس کی دھڑکن جو ہے وہ ٹیمپو ہے۔